پاکستان دے کبڈی کھڈاری نے بحرین وچ بھارت ولوں پاکستان دے خلاف میچ کھیڈیا۔ عبیداللہ نے بھارتی جھنڈا اپنے کندھے تے رکھیا تے میدان دا چکر وی لگایا۔ پاکستان کبڈی فیڈریشن نے حساس معاملے تے جنرل کونسل دا ہنگامی اجلاس طلب کر لیا۔ سیکرٹری فیڈریشن رانا سرور دے مطابق بحرین وچ ہون والے ٹورنامنٹ وچ پاکستان دے 16 کھڈاری شامل سن، پر پاکستان دی ٹیم نہیں سی تے نہ ہی کھڈاریاں نوں NOC جاری کیتا گیا۔ ایونٹ وچ اک خود ساختہ ٹیم نے پاکستان دا نام استعمال کیتا۔ پاکستانی کھڈاریاں دا بھارتی ٹیم لئی کھیلنا تے جھنڈا لہرانا برداشت نہیں کیتا جا سکدا۔ معاملے دی تحقیقات دے بعد کھڈاری تے پروموٹر دے خلاف سخت کارروائی ہووے گی۔ ساڈے نال موجود نیں مفاز کریم، سپورٹس تجزیہ کار نیں۔ مفاز، ایڈا وڈا معاملہ ہو گیا، کی تفصیلات نیں؟ دیکھو ثانیہ جی، ایہہ بڑی افسوسناک گل اے کہ اک اوہ کھلاڑی جیہنے پاکستان دی جرسی پہن کے پاکستان دی نمائندگی کیتی اے تے اج اوہ جیہڑا انڈیا دا جھنڈا لہراندا رہیا بحرین وچ، ایہہ بڑی افسوسناک گل اے۔ ساڈی گل وی ہوئی اے فیڈریشن دے نال، اوہناں نے وی ایہی آکھیا کہ 27 دسمبر نوں جیہڑا اجلاس طلب کیتا اے تے ہو سکدا اوہناں تے مکمل طور تے پابندی لگے یا جرمانہ وی ہو سکدا اے۔ تے ایہہ پاکستان، میں سمجھدا، بڑے افسوس والی گل اے کہ اسی کھلاڑیاں واسطے ہمیشہ کیتا اے، ایتھے میدان آباد نیں، ہر چیز دی اوہناں نوں سہولت فراہم کیتی اے، تے اوہ پاکستان دے خلاف جاون تے ایہہ سمجھ توں باہر اے۔ تے فیڈریشن نوں میں وی ایہہ درخواست کردا ہاں کہ اس معاملے دی تحقیقات کر کے اوہنوں سخت سزا دتی جائے، تاکہ کوئی وی جیہڑا کھلاڑی کل نوں صرف پیسے لئی جیہڑا نا پاکستان نوں بدنام نہ کرے۔ مفاز، میں ایہہ جاننا چاہواں گی کہ NOC جاری نہ کرن دی وجہ کی اے پاکستانی کھڈاریاں نوں؟ دیکھو جی، NOC جاری نہ کرن دی وجہ ایہی اے کیونکہ تہانوں پتہ اے کہ نجی ایونٹ سیگا جیہدے وچ بغیر کسے اجازت توں ایہہ کھلاڑی گئے نیں۔ تقریباً ساڈی اطلاعات دے مطابق 16 کھلاڑی نیں جنہاں نے شرکت کیتی اے تے اوہناں نے جا کے صرف اپنے مطابق کھیڈے نیں، اوتھے کوئی اجازت نہیں لتی گئی۔ تے جیہڑے سیکرٹری ہین کبڈی فیڈریشن دے، رانا سرور صاحب، اوہناں نے ایہی کہیا اے کہ اسی ایہنوں اون نہیں کردے تے ایہدے خلاف جیہڑی تحقیقات دا وی آغاز ہو چکا اے۔ تے چوہدری شافع حسین، صدر پاکستان کبڈی فیڈریشن، اوہناں نے 27 دسمبر نوں، تہانوں میں دسیا کہ اجلاس طلب کیتا اے تے ہو سکدا اے کہ سخت سزا جیہڑی ایہنوں لبھے۔